ماشاءاللہ، پئی پئی پیلی ہو گئی۔ نہیں، معاف کرنا، میں ایویں چول ماری۔ مارنا توں چولاں ہی ایں ویسے۔ نہیں، میں بالکل تیار ہاں جی کمپیٹیشن واسطے۔ ہیں؟ ہاں جی۔ پکی گل اے؟ میں بڑے استاد کول گانے سکھ کے آیا۔ جھوٹ نہ بولیں۔ میں تے بڑا گانا۔ میں تے پنڈ گاندا ساں تاں عورتاں کہندیاں سن، "آہ جیہڑا منڈا نا، ہاں، آہ بڑا ہی گاندا۔" گندا کی؟ ہاں جی، میں سکھ لیا گانا۔ میری محبت اے، تینوں گانا سنانا پئے گا۔ ٹھیک اے۔ تے مینوں سارے گانے یاد کرا تاکہ اسی شو چ جا کے کر سکیے۔ بالکل ٹھیک اے۔ لو فیر سنو۔ سٹارٹ۔ چھڈ بٹیرا۔ بٹیرا؟ نہیں، او گان توں پہلے آکھی دا۔ او میرے استاد نے آکھیا سی، پہلے توں آکھیں، فیر تینوں گانا آ جائے گا۔ اچھا، اچھا۔ ایہہ ٹوٹکا ہوندا، ٹونا۔ اچھا۔ چل بھئی، چھڈ بٹیرا۔ ویسے مینوں بٹیرا پسند بالکل نہیں۔ نہیں، نہیں، گانے دا بٹیرا اے۔ چل سنا۔ ایہہ ہور، او ہور، اچھا۔ چل۔ چل۔ چھڈ نا۔ ہیں؟ کی؟ میں کی پڑھیا اے؟ نہیں، نہیں، میں اپنے ضمیر نوں کہہ رہیا۔ تے ایہناں نے مینوں عشق، ہاں۔ تیرے اندر دی آواز میرے تک کیوں پہنچ جاندی؟ آ، چل نا، چھڈ بٹیرا۔ ہیں؟ مینوں پھڑا کے گیا سی۔ کی کہہ رہے؟ بس اک اندر دا گلوکار ہوندا، اک باہرلا۔ ہاں۔ او اندرلا بول پیا، ذلیل دیا بچیا، چھڈ بٹیرا۔ ویکھیا جے کیسا چھڈیا۔ ایہہ گانا میں اک دم چھڈنا ہوندا۔ کیسی آواز اے؟ دس تے دیا کر بولن توں پہلے۔ بس او مینوں نہیں نا دسدا۔ میں مر جاں گی، فیر تینوں پتہ لگے گا۔ اندر دا گلوکار۔ چھڈ رہیا، چھڈ رہیا۔ ہاں، چھڈ۔ میں کتا۔ میں کتا، میرا پیو وی کتا۔ میں کتا، میرا پیو وی کتا۔ اسی کتیاں دے سنگ لائیاں۔ کتیاں دے وچ وڑ کے اسی اپنیاں ستھناں پڑھوائیاں۔ تینوں تاں ہی پینٹ بدلوائی سی میں۔ نہیں، نہیں، ایہہ سٹارٹر سی۔ او کھانے توں پہلے نہیں جیویں ہوندا سٹارٹر۔ نہیں۔ کیسا؟ اک دم میرے تے میں مر جانا، جیہڑی چیز تینوں تنگ کردی اے۔ او میری مجھ کوئی لے گیا نا ساہ، تے اوتھے ہن چوندا ہووے گا۔ ایہہ ڈھولے نیں، ڈھولے پنڈاں دے۔ پہلے ایتھوں سلی سلی آؤندی اے ہوا۔ ہائے ہائے۔ او، ایتھوں سلی سلی آؤندی اے ہوا، اوتھے کوئی روندا ہووے گا۔ کل رات ساڈے گھر 10 بندے وڑ گئے۔ میری ماں وڈے پاویاں دا ناشتہ لاندی اے۔ توں آپ ہی تے کہنا پیا ایں۔ بس بے وقوف نہ، ودھیا یار بٹیرا چھڈ۔ کل راتی ساڈے گھر 10 بندے وڑ گئے۔ چھ کول رضائیاں سن، چار اوتھے مر گئے۔ او میری بھوا دا نی لتھیا چاء۔ اچھا۔ او میری بھوا دا نی لتھیا چاء، تے اک ہور آندا ہووے گا۔ معاف کر دینا، اس میرے گھر نوں سٹا کے ایکسچینج بنا دے۔ تینوں لگدا اپنا پنڈ بڑا یاد آندا اے۔ تینوں میں کہیا جیہڑی چیز تینوں تنگ کردی، توں کڈھاندا کیوں نہیں؟ او بس میرے تے اچانک گانا وارد ہوندا اے۔ ایہدے چ میں بھاویں خرچ ہوئی ہاں۔ جانو، شعر عرض کیتا اے۔ شعر عرض کیتا اے۔ میرے محبوب کی کمر پتلی اور آنکھ نشیلی، آہا۔ پر کی کریے، خسرا خسرا ہی ہوندا اے۔ مر جانا، خسرے دے پچھے جانے توں۔ ایہہ میرا خیال اے میرے دماغ دی کوئی وائرنگ شارٹ ہو گئی۔ او پٹھی سیڑھی لگ گئی۔ دل تاں پاگل ہے۔ ظالما، کی دو گایا؟ گھڑیاں رو کے چپ کر جاؤ، جتھے ساری دنیا چھڈی، تیرے بن بھی سر جاؤ۔ تے فائدہ کی ہویا؟ آپے ہی کھا کے آپے ہی سوال ایہہ بھائی کردا اے۔ او بس میرے دماغ دا پرزہ۔ یار ودھیا، بٹیرا چھڈ۔ بٹیرا۔ چھن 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 کن ونگاں نی تیریاں، جدھروں وی میں لنگھاں نی تیریاں۔ چھن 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 کن ونگاں۔ سک ٹک تا، تکا تا، تری کٹک تا۔ اس لے ہٹے جس لے میرا ساہ مکے۔ کون ہٹے؟ ویکھو، میں ہک ساہ دے وچ گایا۔ تو ایہہ میرا خیال اے، اوہدا سوچ میرے پیر تھلے آ گئی۔ اے توجہ چلاؤ۔ ہاں۔ جیویں میکوں آن روایا ہئی۔ ہائے، ہائے، ہائے۔ اونج میں وانگوں پل پل روسیں۔ ہک واری رو کے تھک باہسیں، ول دل ڈکھسی آ توں ول روسیں۔ کوئی دکھڑے آن ونڈیسی نا، توں لا کندھیاں کوں گل روسیں۔ بس فرق میعاد دا ہے شاکر، میں اج رونا توں کل روسیں۔ اوئے توں کڈا عظیم گلوکار ایں۔ بس چپ کر جاؤ۔ اوئے۔ بڑی گل اے، بڑا میرا زور لگا۔ اوئے توں بڑا وڈا سنگر بنیں گا، ایہہ میری پیشین گوئی۔ بڑی مہربانی۔ اچھا، ہن میرے کالج دے فنکشن۔ جی، جی۔ تے گانا میں کرنا اے پاپی جھولو۔ ہاں۔ جھولو، جھولو۔ او مینوں سنا عطاء اللہ عیسیٰ خیلوی دی آواز۔ میں وی نہیں سنیا۔ نہیں، مینوں سنا۔ او تے عام گانا بڑا مشکل اے تے عطاء اللہ بھائی اے۔ کی سنانا ای؟ پاپی جھولو سنا۔ پاپی جھولو، عطاء اللہ دی آواز وچ پاپی جھولو۔ کیسٹ میں اندروں ذرا بدل لواں۔ عطاء اللہ۔ اندر۔ نی پاپی جھولو لے جان گے، نی پاپی جھولو لے جان گے، فیر کہندی پھریں گی درزی نوں نی پاٹی سی دے۔ کالی قمیض پھلاں والی نی پاپی جھولو، نی ریوا ریوا، نی شملہ قابو، تنک نک آ، سنک دے او، سنک نہ آ، تنک نہ او، تنک دک او، تنک دک آ، تنک دک او، تنک دک او، تنک دک آ، تنک دک آ، تنک دک۔ پاپی پاپی، جھولو جھولو، رب دا واسطہ اے بکری نوں چھو لو۔ جانو، توں بکری کدوں ایں؟ نہیں، ایویں گلاں بنیاں۔ توں تے کوڑ کرنی ایں۔ ہاں، ہیں؟ ہے، ہے۔ توں توجہ چاہنا وا۔ توجہ۔ تو میری زندگی ہے، تو او دھاڑے سیانے سچ آکھیا، بندہ اس کم وچ کتا ہی ہو جاندا۔ کھڑو، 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 کھڑو۔ کڑی دے نیڑے ہو، سر تے ہتھ رکھ۔ سر تے۔ دھیاں تے دھن پرایا وے بابلا۔ اے توں نہیں مرے۔ او نہ۔ نہیں، کتھے ہتھ پا لیا ای؟ دفع، دفع ہو جا۔ خبردار نے میرے اس بوتلاں کھاون واسطے تھاں بنائی ہوئی اے۔ خبردار دا۔ نی کی گل اے نی؟ نہیں۔ نی کی اے؟ بچے باہر کرکٹ کھیلن توں ترسن ڈئے کہ کڈھ بال۔ کڈھ بال سارے۔ آہ، گلاں کر کے۔ ایہو جیہاں بطخاں ہوندیاں نیں جیہڑیاں ٹردے ٹردے آنڈا دے دیندیاں نیں۔ جا، جا۔ چل دفع ہو جا۔ بس۔ میرا سامان۔ میں کی رہنا نہیں۔ تینوں آ کے دسدی آں میں۔ چل دفع ہو جا۔ اپنے خاوند نوں لے کے آندی آں۔